ملک پاکستان دی نہیں بلکہ پوری دنیا دے پنجابیاں دے وچ مشہور شخصیت ساڈے کول آئے اج، غزالہ نظام دین۔ پنجابیاں دا ناں آئے گا تے نظام دین دا ناں آئے گا۔ اوہناں دی نونہہ ساڈے کول ایتھے موجود نیں۔ اج دے اس تہوار دے والے، اج دے ماں بولی دیہاڑ دے بارے غزالہ جی کوئی گل بات سناؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں توں پہلے میں تہاڈا شکریہ ادا کرنی آں کہ اج بہت زیادہ رونق لگی ہوئی اے اور بلکہ سکول دے ینگ بچے وی آئے ہوئے نیں، چنگیراں اپنے روایتی چیزاں دے نال، بچیاں وی آئیاں ہوئیاں نیں۔ بہت زیادہ خوشی ہوئی اے۔ انشاءاللہ تعالیٰ پاکستان دے وچ پنجابی دا بول بالا ہوئے گا۔ ایسے طرح اگر ساڈیاں کوششاں رہیاں تے اک دن ضرور پنجابی ایتھے پڑھی وی جائے گی، لکھی وی جائے گی اور بولی وی جائے گی، کیونکہ ساڈا حق ہیگا۔ پنجاب گونگا نہیں ہیگا، ایہہ سانوں حق ملنا چاہیدا اے اور انشاءاللہ تعالیٰ مل کے روے گا۔ رات میں اک ٹی وی لاہور نیوز اتے اک اینکر ہیگا سی، میرا خیال عاطف بھٹی سی اوہدا ناں، اوہنے باقاعدہ پورا تماشا پروگرام جیہڑا نا پنجابی چ کیتا اور مینوں بہت زیادہ خوشی ہوئی۔ اک بندہ اردو بولن لگیا اوہنے تے اوہنے کہیا، "یار اردو نہ بول، پنجابی دے وچ گل کر۔" تے اس توں اندازہ ہو گیا کہ اگر ٹی وی دے چینل جیہڑے نیں، اوتھوں دے جیہڑے اینکر وغیرہ پنجابی بولنا شروع کر دتی اے، ساڈے لیڈر وی گاہے بگاہے وچ کوئی نہ کوئی پنجابی دی گل کردے نیں اور ایہہ بہت زیادہ خوشی دی گل اے۔ مریم صاحبہ وی پنجابی چ گل کردے، میاں نواز شریف وی کردے نیں اور شہباز صاحب وی، حمزہ وی کردے نیں پنجابی چ گل، اور پنجابی اک دن ایہہ نکلنی اے، ساڈے اندر دی زبان اے، کوئی روک نہیں سکدا۔ اچھا، کی سمجھدے او کہ 4-5 سال پہلوں ایہہ سارے تسیں، اسیں سب نے مل کے اس کم نوں شروع کیتا، اس منگ نوں لے کے ٹرے کہ پورے پنجاب دے وچ پنجابی بولی جیہڑی اے اوہ پہلی کلاس توں جیہڑی اے پرائمری توں ہی لازمی کیتی جائے۔ تسیں کی سمجھدے او کہ جدوں اسیں 4-5 سال، 6 سال پہلے شروع ہوئے ساں، اودن دا تے اج دا کی فرق محسوس کردے او؟ دیکھو جی، اج دا تے میں ایہہ فرق محسوس کرنی آں، اودوں تے سب توں وڈی ایہہ گل اے اویئرنیس۔ جنی دیر تک تسیں اویئرنیس دیندے رہو گے، لوکاں نوں جگاندے رہو گے، کیونکہ دیکھو نا، اک روزیاں دے وچ اک چوکیدار جیہڑا اے نا، ساری رات آ کے روزیاں واسطے اٹھاندا تے it's minute لوکی اٹھنا شروع ہو جاندے نیں۔ اسے طرح ساڈی ایہہ ہوک ہیگی اے اور انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ پنجابی پنجاب دے وچ بولی وی جائے گی، ساڈے نصاب چ شامل وی ہوئے گی۔ دیر لگے گی لیکن انشاءاللہ تعالیٰ ایہدا جھنڈا جیہڑا سربلند ہووے گا اور ایہہ تاریخ دے وچ ساڈے سب لوکاں دا ناں وی لکھیا جائے گا کہ اسیں ایہدی جان نہیں چھڈی اور انشاءاللہ تعالیٰ اس نوں لاگو کر کے رہواں گے۔ بہت بہت چنگی گل اے جی، کیا بات اے غزالہ نظام جی، تہانوں رب سوہنا، تسیں پہلے دن توں ساڈے نال جڑے او اور اسیں سارے مل کے اس تحریک نوں لے کے ٹرے آں۔ اللہ کرے، اللہ کرے ساڈے جیوندیاں ہی اوہ دن آوے کہ ساڈے بچے جیہڑے نیں اوہ سکولاں دے وچ پنجابی زبان پڑھنی شروع کر دین۔ تے ناظرین، انشاءاللہ تعالیٰ امید اے کہ اج دا ایہہ پروگرام جیہڑا شروع ہو رہیا، انشاءاللہ تعالیٰ آؤن والے ٹائم دے وچ تھوڑی دیر بعد تہانوں پورا مزہ آئے گا، کیونکہ میں ٹھیٹھ پنجابی بولدا، مینوں ایہدے اتے مان، مینوں ماں نے لوریاں دتیاں یارو ایسے وچ زبان، مینوں چنگا اوکا نہیں لگدا جیہڑا بھل جائے اپنی زبان۔ تے اصغر باتاں جوڑیاں پیا سندا کل جہان۔ اسیں انشاءاللہ تعالیٰ اپنی ایہہ منگ، ایہہ گل بات جیہڑی اے گورنمنٹ تک اپنے کیمریاں دے راہیں وہاواں گے۔ ایہہ جیہڑا کھونڈا اے نا کھونڈا، اک دن ضرور رنگ لیائے گا، کیونکہ ساڈی پنجاب دی بڑی سوہنی نشانی ہیگی۔ اور ایہہ بہت اے، کیونکہ ایہہ تہانوں پتہ اے پنڈاں دے وچ چوراں دے کم وی آندا سی، ایہہ پنڈاں دے وچ ڈنگراں دے کم وی آندا سی، ایہہ پنڈاں دے وچ بڈھے بندے گلی دے وچ ایہدا اس طرح کر کے کھڑاک وی کردے سن اور کہندے سن کہ اسیں آئے گا۔ ایہدا بہت وڈا ایہدا مقام اے، اللہ سلامت رکھے ساڈے سارے لوکاں دے واسطے۔ ایہہ ڈنڈا اوئے آہندے نیں وگڑیاں تگڑیاں دا پیر ڈنڈا۔